ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم.
ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اعوذ باللہ السمیع العلیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ وَالضُّحَىٰ مینوں قسم ہے چاشت دے وقت دی وَاللَّيْلِ اِذَا سَجَىٰ جدوں رات چھا جاندی ہے ما ودعک ربک وما قلی نہ تیرے رب نے تینوں چھڈیا تے نہ اللہ تیرے تے ناراض ہوئے نے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ تہاڈی اج نالوں کل اللہ بہتر کر دین گے وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ ان قریب تانوں اللہ اینا عطا کرن گے کہ سونیاں تسی اپنے رب تے راضی ہو جاؤ گے اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل دنا و سبل رحمت عالم مجسمہ رحمت حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے برادران اسلام میں جو اس وقت قرآن پاک دی بڑی معروف اور مشہور سورت سورت ضحیٰ دیاں ابتدائی آیات تواڈے سامنے با ترجمہ تلاوت کیتیاں نے ان آیات بینات اندر میرے اور تہاڈے خالق و مالک نے رسول مکرم مجسمہ رحمت
حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے حسن و جمال اور میرے پیارے نبی علیہ السلام دی سیرت و کردار نو ذکر فرمایا ہے۔ ایک قرآن پاک دی سورت کدوں نازل ہوئی ہے؟ ایدا تہ منظر شان نزول اے ہے کہ مکے دے لوگ چونکہ خود وہ عالم نہیں سن، علم نہیں سن رکھدے، بدو، اجاڈ، ان پڑھ، جاہل، گنوار، پرلے درجے دے گئے گزرے ہوئے مکے دے لوگ سن۔ صرف اور صرف میرے پیغمبر علیہ السلام نو نیچا دکھان واسطے دیوانہ، پاگل، مجنون، جاہل، بے دین ہون دے تانے تے دیندے رہے، لیکن انہاں دے کول علمی حیثیت نہیں سی کہ نبی پاک علیہ السلام دے نال کوئی علمی گل کر سکن۔ تے مکے دے چند سردار اے پلان بنایا، میٹنگ کی تھی، مشورہ کیتا کہ کوئی ساڈے کول ایسا مدلل سوال ہونا چاہیے کہ جس سوال دے نال محمد کریم علیہ السلام نو بے بس کر دئیے، اے ساڈیاں گلاں دا جواب ہی نہ دے سکے۔ اے نظریہ، اے سوچ لے کے تے مکے دے چند سردار یسرب دے یہودیاں کل چلے گئے، جدا نام بعد وچ مدینہ تو نبی پہ گیا ہے، انہوں پہلے یسرب کیا جاندہ ہے۔ یسرب آئے، یہودی علماء مکے مدینے وچ رہندے سن، اے مکے والیاں دا سرداران مکہ دا وفد جا کے یہودی علماء نو ملدا ہے، آندے نے اسی مکے چو اینا سفر کر کے تہاڈی خدمت وچ آئے ہاں کہ ہر اعتبار نال سانو محمد پاک نے بے بس کر دیتا ہے، ساڈیاں گلاں نو تے سمجھدے ہی کچھ نہیں، تے سانو انج دے کوئی سوال دسو کہ جنہ سوالاں دے جواب محمد دے ہی نہ سکن تے اسی مکے وچ شور کریے، رولا پائیے، پراپوگنڈا کریے کہ محمد کریم علیہ السلام نو بے بس کر دئیے تے او دی بڑھدی ہوئی تبلیغ تے تعلیم رک جائے، ٹھہر جائے۔ تے مکے دے انہاں کافرانو یہودیاں دے عالماں نے تین گلاں دسیاں، کہن لگے جیڑے سوال اسی تانوں دسن لگے ہاں نا، نبی دے سوا کوئی دوجا بندہ انہاں سوالاں دا جواب نہیں دے سکے گا۔ سوال کی نے؟ آندے نے پہلا سوال محمد پاک کولوں اے کریا جے کہ اصحاب کہف کون نے، انہاں دا قصہ کی ہے تے انہاں دی صحیح کہانی کی ہے، سانو او ساری گل حقیقت سناؤ۔ دوسرا سوال اے وے کہ ذوالقرنین کون ہے، او دے حالات کی نے، اے سانو تفصیل نال ذرا بیان کرو۔ تیسرا سوال اے وے کہ روح کی چیز ہے، او دے کی حالات نے، ذرا سانو انہاں دا اے دے تو آغاہ کرو۔ کہن لگا اگر او دو سوالاں دے جواب مفصل تفصیل نال بیان کر بھی دے وے تے ایک سوال صحیح طرح تفصیل نال بیان نہ کرے تے سمجھے آجے اللہ دا سچا رسول نہیں۔
ਤਿੰਨਾਂ ਸਵਾਲਾਂ ਦੇ ਜਵਾਬ ਤਫਸੀਲ ਨਾਲ ਮੁਦੱਲਿਲ ਜਵਾਬ ਦੇ ਦੇਵੇ। ਜਿਹੜੇ ਸਹੀ ਸਹੀ ਸਵਾਲ ਨੇ ਇਹਨਾਂ ਦੇ ਸਹੀ ਜਵਾਬ ਦੇ ਦੇਵੇ ਤੇ ਸਮਝਿਆ ਜੇ ਅੱਲਾਹ ਦਾ ਸੱਚਾ ਰਸੂਲ ਹੈ, ਰੱਬ ਦੇ ਸੱਚੇ ਨਬੀ ਦੇ ਇਲਾਵਾ ਇਹਨਾਂ ਤਿੰਨਾਂ ਸਵਾਲਾਂ ਦਾ ਜਵਾਬ ਕੋਈ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ। ਇਹ ਜਿਹੜੇ ਸਰਦਾਰਾਂ ਨੇ ਮੱਕਾ ਮਦੀਨਿਓਂ ਚੱਲੇ ਤੇ ਮੱਕੇ ਆਏ, ਆ ਕੇ ਇਹਨਾਂ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣਾਇਆ, ਮੀਟਿੰਗ ਕੀਤੀ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਅਸੀਂ ਐਸਾ ਇੱਕ ਪ੍ਰੋਗਰਾਮ ਲੈ ਕੇ ਆਏ ਹਾਂ, ਇੱਕ ਐਸੇ ਸਵਾਲਾਤ ਲੈ ਕੇ ਆਏ ਹਾਂ ਕਿ ਜਿਹਦਾ ਮੁਹੰਮਦ ਜਵਾਬ ਹੀ ਨਹੀਂ ਦੇ ਸਕੇਗਾ ਤੇ ਸਾਨੂੰ ਮੌਕਾ ਮਿਲ ਜਾਏਗਾ ਰੌਲਾ ਪਾਉਣ ਦਾ, ਸ਼ੋਰ ਮਚਾਉਣ ਦਾ, ਇਹਨੂੰ ਗਲਤ ਕਹਿਣ ਦਾ। ਤੇ ਲਿਹਾਜ਼ਾ ਹੁਣ ਮੁਹੰਮਦ ਪਾਕ अलैहिस्सलाम ਦੇ ਕੋਲ ਕੌਣ ਜਾਏ ਤੇ ਕੌਣ ਇਹ ਸਵਾਲ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖੇ ਤਾਂ ਕਿ ਉਹਨੂੰ ਬੇਬਸ ਕੀਤਾ ਜਾਏ। ਤੇ ਸਰਦਾਰਾਨ ਮੱਕਾ ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਖਿਦਮਤ ਆਲੀਆ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰ ਹੋਏ ਤੇ ਹਾਜ਼ਰ ਹੋ ਕੇ ਆਂਦੇ ਨੇ, ਐ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਤਆਲਾ अलैहि वसल्लम, ਆਂਦੇ ਨੇ ਅੱਜ ਅਸੀਂ ਤੇਰੇ ਨਾਲ ਦੋ ਟੋਕ ਗੱਲ ਕਰਨ ਆਏ ਹਾਂ। ਜੇ ਤੂੰ ਵਾਕਈ ਅੱਲਾਹ ਦਾ ਸੱਚਾ ਰਸੂਲ ਹੈ, ਰੱਬ ਦਾ ਸੱਚਾ ਨਬੀ ਹੈ, ਅੱਲਾਹ ਦਾ ਸੱਚਾ ਪੈਗੰਬਰ ਹੈ, ਤੇ ਫਿਰ ਸਾਡੇ ਇਹਨਾਂ ਤਿੰਨਾਂ ਸਵਾਲਾਂ ਦੇ ਜਵਾਬ ਸਾਨੂੰ ਦੇ ताकि असी मुतमिन हो जाइए। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने सवाल की ने, इन्हां ये तीन ही सवाल मेरे पाक नबी दे अगे रखे कि ए दस असहाबे काफ कौन ने, किन्ने ने, उन्हां दा किस्सा कहानी की है, सानू वजाहत नाल बयान कर। दूजा सवाल ये वे जुल्करनैन कौन है, उन्हें अल्लाह दी जमीन ते किवें किवें करके हुकूमत की है, सारा सानू तफसील बयान कर। तीसरा सवाल ये वे रूह की चीज़ है, उहदे की मामलात ते की हालात ने, ये सानू बयान कर। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे जहन अंदर इको ही गल है, वो गल की है कि अल्लाह जुल जलाले वाली कराम मेरे ते वही नाजल करनगे ते मैनू इन्हां तिन्नां सवालों दे मुफस्सल जवाब दे देंगे। ये सारियां गल्लां अल्लाह मैनू वही दे जरिए दस देंगे। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, ओए आउण वाले सरदारो मक्के वालिओ सा उखबिरुकुम गदन, मैं तुहानू इन्हां सवालों दे जवाब कल देवांगा। कदों देवांगा? कल देवांगा। मेरे पाक नबी ने इन्नी गल कह दी है ते सरदारां ने मक्का वापस चले जांदे ने। अगला दिन होया ते मेरे पाक नबी दी खिदमत विच फिर वफद आ गया। आंदे ने, ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, तू आखिया सी कि मैं इन्हां सवालों दे जवाब कल देवांगा, तेरा वादा आ गया। इन्हां साडे सवाल दी तफसील बयान कर, इन्हां दे सानू जवाब दे दे। ते मेरे पाक नबी ते वही नहीं आई ते मेरे पाक नबी अपनी मर्जी नाल ते अपनी ख्वाहिश नाल कदे भी गल नहीं कर दे अल्लाह दे दीन दे मामले दे अंदर। ते मेरे पाक नबी अल्लाह दी वही दे पाबंद ने। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, सा उखबिरुकुम गदन, एदा जवाब मैं तुहानू कल देवांगा। ते ए मक्के वाले फिर उठदे ने ते चले जांदे ने। अल्लाह वाले अगला दिन होया ते फिर आ गए, लिया वही जवाब दे। ते आमीना दे लाल ते अजे वही नहीं आई। आसमान वाले रब ने वही नू बंद कर दिता है। मेरे पाक नबी अलैहिस्सलातु वस्सलाम ते अल्लाह जुल जलाल ने तीजा दिन होया ते फिर मक्के दे काफर आए, आके आंदे ने साडे सवालों दे जवाब सानू दे दे। आमीना दे लाल फरमांदे ने, सा उखबिरुकुम गदन, इन्हां सवालों दे जवाब तुहानू मैं कल देवांगा। एक मक्के दा सरदार कहन लगा, ओए झूठ दी भी कोई हद हुंदी है? ए मुहम्मद हर रोज साडे नाल गलत वादे करी जाना, आना मैं कल जवाब देवांगा।
گا کل دیواں گا تیری کل ہے کدوں ہے سانو اے تے دا چڑھ تیری کل کدوں ہے تے میرے آقا بڑے ہی پریشان نے او میرے پیغمبر جنہاں نو مکے والے صادق امین کہہ کے پکاریا کر دے اج وہی بند ہو گئی ہے تے تانے پہ دیندے نے ایک اگے ودیا تے آندا اے محمد تیرا رب تینوں چھڈ گیا ہے تیرا رب تیرے نال ناراض ہو گیا ہے تے ایک ہور اٹھیا آندا ہے اوے شیطان آندا سی تیرے تے او تینوں آ کے خبراں دیندا سی تے او شیطان بھی تینوں چھڈ گیا معاذ اللہ شیطان کنوں آکھیا ہے حضرت جبریل امین علیہ السلام نو اس ظالم نے شیطان کہہ کے پکار دیتا ہے تے میرے پاک نبی ایڈے غم زدہ نے وہی ایک دن نہیں دو دن نہیں ایک حدیث دے مطابق 15 دن وہی بند ہو گئی ہے ایک روایت دے مطابق 18 دن وہی آسمان تو نہیں آئی تے مکے والے تانے دے دے کے مار دینے پہ تے آپس اندر مشہوریاں پہ کر دینے آندے نے اسا محمد نو بے بس کر دیتا ہے آج دے بعد گل کرن جوگا نہیں رہ گیا آج دے بعد بار منہ کڈن جوگا نہیں رہ گیا اوے نیک بندے کولوں کو غلطی ہو جائے نا تے ایویں لوگ اچھال دینے پہ ایویں لوگوں دا پراپو گنڈا غلط پہ کر دینے تے میرے پاک پیغمبر اینا پریشان ہے آقا فرماندے نے بعض اوقات میرا دل کردا ہے کہ میں اونچی جگہ پہاڑ تے چڑھ جاواں تے میں اپنے آپ نو گرا کے ہلاک کر لواں تاکہ اینا دے تانیاں کولوں بچ جاواں اینا دیاں گلاں تے میریاں کولوں محفوظ ہو جاواں پر میرے آقا فرماندے نے جدوں 18واں دن آیا وہی بندے آقا بڑے پریشان ہیں تے میرے پاک پیغمبر علیہ السلام کول مکے والے آئے نے آندے نے اوے پیو دادے دا دین چھڑے آئی تے اے نتیجہ نکلنا ہے پیو دادے نو چھڑے آئی تے حالات اے ہوئی بن گئے نے اجے ویلائی توبہ کر لے تے اپنے باپ دادے لات عزا دی پوجا کرن دا عزم کر لے اجے بھی اپنے باپ دادے دے دین تے آ جائے تے میرے پاک نبی ایڈے غم زدہ تے پریشان زدہ نے تے آسمان تو 15 دنوں دے بعد یا 18 دنوں دے بعد جبریل آئے تے آکے اللہ دا پیغام لے کے آئے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے جبریل جی رب جلیل فرمایا سونیا سورت کہف لے جا تو سبحان اللہ سورت کہف اے دے وچ تینہ سوالاں دے بڑے مفصل جواب نے اللہ ذوالجلال نے حضرت جبریل دے ذریعے سورت کہف نازل فرمائی تے میرے پاک نبی کول جبریل آئے تے آکے کی آکھیا فرمایا سونیا اللہ دا پیغام سن لے آجے تسی جڑے اے تانے سنے نے کہ رب ناراض ہو گیا ہے اللہ نے تینوں چھڑ دیتا ہے نہیں سونیا نہ اللہ تیرے تے ناراض ہویا ہے نہ تیرے رب نے تینوں چھڑے آئے پیاریا پر ایک اللہ نے تینوں سبق دیتا ہے رہندی دنیا تک قیامت تک اللہ نے تیری امت لئی اے سبق بنایا ہے کیڑا سبق ہے اللہ فرماندے نے وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ ترجمہ سن لے آجے سورت کہف دے الفاظ قرآن مقدس دے کلمات اللہ فرماندے نے وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا سونیا آج دے بعد ایک گل نہ آکھے آجے کہ کم میں کل کرانگا وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ انی فائلن ذالک غدا اے نہ آکھے آج دے بعد کے کم میں کل کرانگا سونیا اے نہیں کہنا بلکہ کہنا اللہ
ان یشاء اللہ، اے کم میں کل کراں گا اگر اللہ نے چاہیا۔ کنے چاہیا؟ اچھی بولو، کنے چاہیا؟ اللہ ذوالجلال نے فرمایا سونیا میں امت نو سبق دینا چاہنا کہ میرے نبی اختیار نہیں رکھ دے، میرے پیغمبر مختار کل نہیں۔ مختار کل کون ہے؟ اچھی بولو، کون ہے؟ اللہ۔ جے میرے نبی مختار کل ہوندے، سارے اختیار میرے پیغمبر کل ہوندے، تے ایمان نہ دسو اللہ دے نبی 18 دن پریشان رہندے؟ کدی بھی انج نہ ہوندا۔ اللہ ذوالجلال والی کرام فرماندے نے سونیا میں سبق دینا چاہنا، میرا نبی میرے حکم دا پابند ہے، اپنی مرضی دا پابند نہیں۔ تے نال فرمایا فاستمسک بالذی اوحی الیک انک علی صراط مستقیم۔ اللہ فرماندے نے سونیا جیڑی وہی آئے تسی او دے پابند ہو، تسی او دے تے تساں عمل کرنا کیونکہ تسی سیدھے راہ تے ہو۔ تے میرے پاک نبی اینا پیغام دے کے جبریل آندے نے آج دے بعد اے نہ آکھیا جی کہ میں کل اے کراں گا، کل اے کراں گا، نا بلکہ کہنا الا ان یشاء اللہ، اگر میرے اللہ نے چاہیا تے میں کل اے کراں گا۔ مکے والے بیٹھے نے تے میرے پیغمبر نو اللہ نے بڑا سونا جواب عطا کیتا، فرمایا سونیا اے جڑے تینو تانے دیندے نے تے مینے مار دے نے، انہاں نو میرا پیغام دے دیو بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی۔ ترجمہ سنیا جے، اللہ فرماندے نے وضحیٰ، مینوں تیرے مسکراندے چہرے دی قسم ہے سونیا، وا فرمایا والضحیٰ واللیل اذا سجا، سونیا مینوں قسم ہے جدوں رات دا ہنیرا چھا جاندا ہے، فرمایا ما ودعک ربک وما قلی، نہ تیرے رب نے تینوں چھڈیا ہے تے نہ تیرا رب تیرے تے ناراض ہویا ہے۔ سونیا چھڈیا نہیں اساں، ایڈا پیارا تینوں بنایا تے چھڈن لئی نہیں بنایا، ایڈا سونا مکھڑا بنایا تے پیار کرن لئی بنایا ہے، ایڈا سونا اساں بنایا ہے تینوں چھڈن واسطے نہیں بنایا۔ تے نال حکم دیتا ہے اللہ فرماندے نے سونیا ما ودعک ربک وما قلی، جے تیرا رب تینوں چھڈ دیندا تے بدر وچ تیری مدداں کون کردا، جے تیرا رب تیرے نال ناراض ہو جاندا تینوں یتیم پیدا کر کے 7 آسماناں دی سیر کون کراندا، جے تیرا رب تیرے تے ناراض ہوندا حنین وچ تیریاں مدداں کون کردا، میدان احد وچ کون تینوں عزتاں عطا کردا۔ سونیا نہ تیرے رب نے تینوں چھڈیا تے نہ تیرے تے ناراض ہویا ہے، تے فرمایا میرے پیارے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ سونیا یاد رکھن والی گل ہے، اج نالوں تیری کل میں بہتر بہتر بہتری بناندا جاواں گا، تیری عزت وچ اضافہ ہی کردا جاواں گا۔ فرمایا سونیا تیری پہلی زندگی نالوں پچھلی نو اچا ہی بنا دیاں گا، تیری پہلی زندگی نالوں دوسری زندگی نو میں سچا بنا دیاں گا۔ اللہ والے غور فرمایا جے، اللہ ذوالجلال والی کرام نے میرے
پاک نبی علیہ السلام دے چہرے دیاں قسماں کھادیاں میں فرمایا والضحا مینوں تیرے چمک دے چہرے دی قسم ہے واللیل اذا سجا سونیاں تیریاں کالیاں زلفاں دی مینوں قسم ہے اللہ نے نا اللہ قسم اٹھا رہے نے اللہ والے پتہ اے لگدا ہے جدوں وہی نہیں آ رہی بند ہو گئی ہے اللہ نے انہوں رات دی سیاہی نال تشبیہ دیتی ہے تے میرے پاک نبی علیہ السلام تے جدوں وہی آ گئی ہے اللہ نے انہوں چاشت وقت دی قسم اٹھا کے بیان فرمایا ہے پتہ اے لگدا ہے اللہ ذوالجلال والی کرام نے میرے پاک نبی نو اللہ نے جو حسن و جمال دیتا ہے کائنات وچ اللہ نے ایڈا حسین چہرہ بنایا اللہ نے ایڈا حسین چہرہ ہی نہیں بنایا اللہ والے پتہ اے لگدا ہے کہ میرے پاک نبی نو اللہ ذوالجلال والی کرام نے اتنا کمال بنا دیتا ہے اللہ نے اتنا میرے پیغمبر علیہ السلام نو حسین بنایا ہے تے میرے رب نے انہاں مکے والیاں دے جواب وچ حد کر دیتی ہے فرمایا انہاں نو کہہ دیو ما ودعکا ربک وما کلا تیرے رب نے نہ تینو چھڈیا نہ تیرے نال ناراض ہویا ہے فرمایا سونیا اے جڑا تیرا مقدس چہرہ ہے جیڑا ویکھے گا ہش ہش کر اٹھے گا جیڑا ویکھے گا قربان ہو جائے گا جیڑا ویکھے گا کچھ کہے بغیر رہ نہیں سکے گا پھر وقت آیا ویکھے آدھے میرے پاک پیغمبر علیہ السلام نا جدو مکہ چھڑیا مدینہ پاک تشریف لے گئے میرے آقا مدینہ پاک جا رہے نے تے پتہ لگا انصار نو کہ ساڑھے پاک نبی تشریف لے آ رہے نے تے رحمت کائنات دے استقبال واسطے معصوم بچیاں انصار قبیلے دیاں اپنے چھتاں تے چڑھیاں نے تے میرے پاک نبی دا انتظار کر رہیاں نے رحمت کائنات تشریف لے آئے تے انہاں معصوم بچیاں نے ویکھیا میرے مرشد دا چہرہ کو سبحان اللہ میرے آقا دا چہرہ ویکھیا تے کہہ اڑدیاں نے آندیاں نے تالا البدر علینا من سنیات الودائی وجب الشکر علینا مادا للہ دائی ایوہ المبعوث فینا جیتا بالامر المتائی جیتا شرفت المدینتا مرحبا یا خیر دائی میرے نبی دا چہرہ ویندیاں نے تے ویکھ آندیاں نے اللہ تیرا شکر ہے کی دا شکر ہے اللہ تیرا شکر ہے کہ پاک نبی علیہ السلام ساڑھے شہر تشریف لے آئے نے ساڑھے پاک نبی دا چہرہ سانو معصوم بچیاں نو ویکھن نو ملے آئے اللہ تیرا شکر ہے سانو اے چہرہ ویکھن ویچ آیا ہے آمینہ دے لال فرماندے نے ایمان دی حالت اندر جن نے میرا چہرہ ایک وراں ویکھ لیا اللہ او دیتے دوزخ دی آگ حرام کر چھڑ دے ایڈا سونا چہرہ میرے پاک نبی دا تے بچیاں کی آندیاں نے اسی کڑیاں واں قوم انصار دیاں کو سبحان اللہ بچیاں نے محبت دا ترانہ پیار دا ترانہ میرے پاک نبی نو ویکھ کے پڑھیا ہے تے تو سن کے اچھی سبحان اللہ کہنا ہے کڑیاں دیاں نے اسی کڑیاں وا قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں اللہ کے ڈے سونے ویلے آئے نے ساڑھے کار محمد آئے نے
جنہ گلیاں چوں لنگ کے آئے نے او گلیاں بھی حمد پکار دیاں اسی کڑیاں واں قومن سار دیاں جند جان نبی تو وار دیاں اللہ والیا میرے پاک نبی علیہ السلام نو اللہ نے جو حسن و جمال عطا فرمایا ہے۔ ایک حدیث ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے ایک صحابی طارق محاربی بیان کر دینے آندے نے رب ذات مقام تو اسی نکلے ہاں ادوں عرب دے علاقے وچ سلام پھیل دائی جاندہ ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام دی آمد ہے اللہ دے نبی دا واز دن رات اثر کر دائی جاندہ ہے پیا تے عرب دے لوگ میرے نبی دے دیوانے متوالے بندے جاندے نے تے آندے نے اسی مدینہ پاک وال آ رہے ہیں ساڑھے کول ایک سرخ رنگ دا اونٹ ہے اسی مدینے تو باہر ڈیرا پایا ہے تے ساڑھے نال ایک پردہ نشین خاتون تے عورت بھی ہے آندے نے اچانک مدینہ پاک والوں ایک شخصیت اتری ایک پیغمبر آئے چہرہ بڑا خوبصورت ہے میرے پاک نبی دی چال بڑی کمال ہے آقا دا قد کاٹ بڑا کمال ہے آندے نے آ رہے نے اللہ دے پاک نبی علیہ السلام تے بابے سمسام نے نا انج کیمرہ فٹ کیتا تے کمال کر دیتی ہے آندے نے سوہنے روشن چہرہ قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی میرے سونے تے سجاوٹ اے ہو جیا سونا کسے مان جنیا جویں اپنی مرضی مطابق سے بنیا نفاست تے پھلاں دا سہرا وا سبحان اللہ میرے محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلان دا منہ موڑ دیتا محمد بنا کے رب قلم توڑ دیتا میرے پاک نبی علیہ السلام آ رہے نے تے طارق محار بھی آندہ آئے آ کے ساڑھے قافلے کولو نہ سلام فرمایا اساں جواب دیتا تے آقا فرماتے نے آ جڑا سرخ رنگ دا اونٹ ہے ویچنا جے جی اسی ویچنا ہی ہے آقا فرماتے نے کنی قیمت لے انہاں نو نہیں پتا کہ محمد پاک نے آندے نے کنی قیمت لینی جے انہاں نے قیمت دسی میرے آقا نے ایک پائی بھی کٹ نہیں کی تھی فرمایا مینوں اے سودا منظور ہے میرے آقا نے سودا کر کے ایدی مہار پڑی اٹھ دی تے مدینے وال تر پہ اے آپس وچ میرے پاک نبی دے حسن و جمال تے آقا دے کردار تے تبصرہ پہ کر دینے آندے نے بڑے بڑے حسین ویکھے نے پر اے ہو جیا سونا آج تک نہیں ویکھیا اے ہو جے باروب بندہ کدے نہیں ویکھیا ایڈا کمال چال والا تے نرم زبان والا آج تک ویکھن وچ نہیں آیا اے گلاں کر دیاں ایک پوچھ دے پیسے گن لے جڑے انہیں دیتے نے دو جاندہ کیڑے پیسے اے جڑا او سودا کر کے اونٹ لے گیا پیسے گنے جے آندہ نہیں میں تے نہیں لے دوجے نے پوچھیا توں آندہ میں نہیں لے منو تے سی توں للہ نے آندہ منو ایسی توں للہ نے تے آکھن لگا لے پھر گن نہیں ہونا ایڈی دوروں آئے ہیں سمجھ ساڑھے نال فراڈ ہو گیا ہے سمجھ دھوکھا ہو گیا ہے ہن تے وہ بندہ نظراں تو بھی اوجل ہو گیا ہے ہن کون سانو دے گا تے کون لوے گا اس وات سونیوں اج سانو گھاٹا پہ گیا ہے نقصان ہو گیا ہے تے جڑی عورت ہے نا نال پردہ کیتا ہویا ہے تے کہن لگی میرے او ویرو کیوں لڑ دے ہو کیوں جھگڑ دے ہو کیوں پریشان ہوندے ہو کی وجہ ہے کہنے لگے دھوکھا ہو گیا ہے وہ جڑا بندہ آیا سی اونٹ لے گیا ہے تے پیسے دے گئی نہیں گیا تے او بی بی دا تبصرہ سنیا جے آندیاں نے وے میرے او ویرو اگر او بندہ پیسے نہ دے گا تے میں دے دیاں گی کو سبحان اللہ
آجے تواڈے نبی دا کردار سیرت میرے پاک نبی علیہ واقعہ بی بی تو جانی ہے کون ہے آندھی ہے میں انہوں جان دیتے نہیں پر میرا ضمیر آمد ہے واللہ لیسا بے وجہ القضاء مینو اللہ دی قسم ہے ایڈا روشن تے سونا چہرہ جھوٹے دا ہو سکدا ایڈا سونا چہرہ جھوٹ نہیں بول سکدا ایک گل رہن دیو جے اونا دے وے دے میں دے دیاں گی آندے نے اسی حیران رہ گئے میرے پاک نبی دا حسن الفضل ما شاہدت بہل آداؤ اور یارو اے جے بزرگی اے جے شان کے دشمن بھی گواہی دین دے ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے ایک صحابی نو مدینے کھجوران دے کے کوئی ناشتہ دے کے تے نال نقدی پیسے دے کے فرمایا جا اونا نو دے کے اجے سورہ غروب ہونی دے ہے تے صحابی رسول تشریف لے آئے فرمایا بھائی کی داسی ہو اونٹ اونا دسیا میرا ہے فرمایا لو اپنی قیمت گن لو تے نال اے تو آٹے لی میرے مرشد نے کھانا بھیجے ہے اچھی کو سبحان اللہ میرے نبی دا کردار میرے پیغمبر دا اپنے امتیاں نل پیار فرمایا کھانا کھاؤ کھانا کھادا کھجوراں دیتیاں تے خوش ہو گئے پیسے گنے فرمایا ہاں جی اے کون سی بندہ آج تک اساں اے ہو جیا ویکھیا نہیں آمدہ تساں ویکھنا کتویں وما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم فرمایا اللہ نے آخری نبی بنا کے بھیجے ہے ایڈا سونا بنا کے بھیجے ہے کہ آج تک ہو جیا سونا ویکن وچ نہیں آیا ایک قافلے والے پہلی ملاقات کیتی ہے تے انہاں دے دل وچ میرے نبی دا پیار اتر آیا ہے آقا دا کردار ویکھ کے آقا دا کریکٹر ویکھ کے آقا دا ویہار ویکھ کے آندے نے چلو اے مدینے او واقعی رب دا رسول جے جے دنیا دار ہوندا ساڈے پیسے کھا جاندا سانو کدے بھی انج نہ پیسے بھیجدا تے نہ ہی ساڈے لئی کھانا کلدا آندے نے اسی سارے چل پے مدینہ پاک آئے تے پاک نبی مسجد نبوی دے منبر تے تشریف فرما سن تے رحمت کائنات علیہ السلام دا حسن و جمال تے پہلے ہی بڑا دوبالا ہے اج آقا منبر تے بیٹھے نے مسجد نبوی ہے تے آن والے مسجد نبوی جائے صحابہ کرام بیٹھے نے سر جھکائے نے تے خاموشی نال میرے آقا دا واز پہ سندے نے اللہ پاک نے میرے پاک نبی علیہ السلام جدوں واز کر دے نے اے ویکھن والے میرے نبی دے الفاظ ول ویندے نے آقا دیاں اکھاں تک دے نے آقا دا مکھڑا ویندے نے تے ویکھ کے حیران ہو جاندے نے اللہ دے کے جمال محمد نو سارے جگ تو حسین بنا چڑیا اللہ بھیج کے کملی والے نو سارے جگ دا ہنیرا مکا چڑیا سونیاں بلیاں میری جناب دیاں جویں پتیاں نے سرخ گلاب دیاں جویں پتیاں نے سرخ گلاب دیاں سونے بلیاں کھولیاں جس ویلے سونے بلیاں کھولیاں جس ویلے ہر پاسے چانن لا چڑیا اللہ دے کے جمال محمد نو سارے جگ دا ہنیرا مکا چڑیا اللہ والیا اے ویندے نے
تے میرے پاک نبی نے پہچان لیا اے تے او اونٹ والے ہی نے تے میرے پاک نبی نے محبت نال انہاں نو کول بلایا انہاں نال آقا نے لیک سلیک فرمایا ہاں پروانیو کیویں آئے ہو تے آندے نے سونیا تیرا کردار ویکھ کے تے چہرے دا حسن و جمال ویکھ کے اسی گرویدہ ہو گئے ہاں جن نہیں آئے ہاں نا اسی سارے تواڈے ہاتھ بیعت کرنے ہاں تے پڑھنے ہاں وَنَشْهَدُ اللَّهَ إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا رَسُولُ اللَّهِ میرے پاک نبی دا حسن و جمال اتنا اللہ نے کمال بنایا ہے اللہ والے میرے پاک نبی جو مدینے گئے نا مکے تو میرے پاک نبی کول انصار مدینہ سارے مدینے والے جمع نے تے میرے پاک نبی اپنے صحابہ نواز فرما رہے نے یا ایوہ الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بسلام آقا فرما رہے نے چار کام مدینے والے تسی کر لو تے سلامتی نال تانوں میرا اللہ جنت عطا کر دے گا آقا آواز کرن رہے نے یہودیاں دا بہت بڑا عالم عبداللہ بن سلام اے بھی میرے آقا دی مجلس وچ آندا ہے تے او پیچھے کھلو جاندا ہے میرے آقا دا آواز سندا رہندا ہے اے گلاں سندا رہندا ہے یا ایھا الناس اے لوگو افشوا السلام سلام نو عام کر دیو اپنا ملے بیگانہ ملے یار ملے اغیار ملے اپنے ملک وچ ہوو بیگانے اندر جتھوں بھی گزرو راہ مسافر مل جائے تے کی کہنا ہے تے کئی بندے انج لگدا ہے جویں صدیاں تے انہاں دا منہ تے کدی ہاسا آیا ہی نہیں لنگن گے آکڑ کے کولوں لنگ جان سلام لین گے کئی بندے مسجد وچ انج دے اوندے نے آن گے تے منہ بنا کے آ جان گے تے منہ بنا کے تر جان گے سلام لین دا جویں رواج ہی کوئی نہیں میرے آقا نے مدینے وچ پہلی گل اے ہوئی کیتی ہے یا ایھا الناس افشوا السلام اے لوگو سلام نو عام ہی کر دیو سلام عام کیا کرو اپنیاں نو بیگانیاں نو عرفتا و ملم یا رفتا جنوں پہچان دیو اونوں تے تساں سلام کرنا ہی ہے تے جنوں نہیں جان دیو نو بھی سلام کرے آجے اے پیغام دیتا پھر میرے آقا فرماندے نے واصل الارحام رشتہ داریاں ملایا جے توڑیا جے نہ آپ سے تعلق ودایا جے ختم نہ کرے جے تیجا پیغام فرمایا واطعموا الطعام آپس وچ دعوتاں کر دے رہا جے محبتاں ودیاں رہن گیاں ایک دوجے نو کھانا کھلاندے رہا جے تواڈے وے پیار ودا جائے گا تے چوتھے نمبر تے آقا فرماندے نے سلو باللیل والناس نیام فرمایا جدوں لوگ ستے ہون اٹھ کے اپنے رب اگے سجدہ ریز ہویا کرو اپنے رب اگے نماز پڑھ کے رب نو یاد کریا کرو تے عبداللہ بن سلام یہودیاں دا عالم آندا ہے جدوں میں اے گلاں سنیاں نا تے میرے دل نے گواہی دیتی اللہ دی قسم اے دنیا دار ہو سکدا اچھی بولو دنیا دار ہو سکدا آندا اینا چاراں گلاں وچ اے دا اپنا لالچ ہی کوئی نہیں اے دے وچ اپنا مقصد ہی کوئی نہیں اے تے مخلوق خدا نال پیار تے محبت ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے چار کم تسی کر لو تدخلوا الجنت بسلام اللہ تانوں سلامتی نہ جنت وے داخل کر دے گا میرے آقا دے چہرے والے یہودی عالم ویکھی آندا ہے ویکھ کے خطبہ مکیا تے اگے آیا میرے پاک نبی کول کھلو کے آندا واللہ لیس بوجہ الکذاب
آندا سونیا مینوں اللہ دی قسم ہے ایڈا سونا چہرہ کسے جھوٹے بندے دا ہو سکدا؟ دشمن گواہی دین ڈے ایویں تے میرے رب نے کہندے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی۔ مینوں یاد آیا ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام اپنے گھر وے تشریف فرما نے سیدہ عائشہ دے حجرے پاک اندر بیٹھے نے تے سیدہ عائشہ دا حجرہ پتہ کیڑا ہے؟ آقا فرماندے نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ آقا فرماندے نے میرے منبر تو لے کے میرے گھر تک جنہ درمیانی حصہ ہے سارا جنت دا ٹکڑا ہے تے میرے آقا جنت دے ٹکڑے وچ بہ کے تے میرے آقا جُتی پہ گنڈ دے نے نالین مبارک آقا اپنی جُتی نو ٹانکے پھیلاندے نے ٹوٹی سی تے میرے مرشد سوئی جے دھاگا پا کے آپ ہی ٹانکے لگائی جاندے نے او امتیو او نخرے کرن والے تینوں نہ جُتی پسند ہوندی ہے نہ تینوں لباس پسند ہوندا ہے اپنے مرشد دی سیرت پڑھ کے ویکھیا کر آقا دی سیرت غور تے کریا کر آقا اپنی جُتی آپ پہ گنڈ دینے موچی کو لے کے گئے آپ گنڈن ڈے نے تے میرے آقا جدو بندہ عموماً کام کرتا ہوئے نا تے کئیاں بندیاں دی پیشانی تے پسینہ آ جاندا ہے آقا جُتی گنڈن ڈے نے اپنے دھیان نال آقا دی پیشانی مبارک تے پسینہ آ رہا ہے تے موتی بن بن کے جھولی چ ڈگن ڈے ہے تے کولی تیری میری ماں حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا چرخہ کتن ڈیاں نے خاوند اپنا کام کرن ڈے ہے تے بیوی اپنا کام کرن ڈئی ہے محنت کرن ڈئی ہے تے نال ماں جی عائشہ دی زبان تے اللہ دے قرآن دی تلاوت جاری ہے تے ایویں اچانک نا حضرت عائشہ دا میرے پاک نبی دے چہرہ پاک دے دھیان پہ گیا آقا دے چہرے تے نظر پہ گئی حضرت عائشہ نے چرخہ چھڈیا تے میرے مرشد دا چہرہ ہی ویکھی ہوندیاں نے آقا دا چہرہ ہی تک دی ہوندیاں نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اچانک نظر اٹھائی تے حضرت عائشہ ٹک ٹکی لائیے چہرہ ہی تک دیاں جا رہیاں نے سوہنے نبی دا چہرہ چودویں دے چند وانگوں کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں آقا آنو تے شانو سوہنا آقا سارے جہانوں سوہنا جس نے ورفانہ پایا رتبہ بلند وانگوں سوہنے نبی دا چہرہ چہرہ کیویں دا اے لبانے کٹائیاں ہویاں اے نال ملائیاں ہویاں لمبی تے پاری داڑی دادے پابند وانگوں سوہنے نبی دا چہرہ چودویں دے چند وانگوں تے موسی مٹھاس والا آسیاں دی آس والا حسن دی پیاس والا شربت سی کھنڈ وانگوں سوہنے نبی دا چہرہ تے شاعران دا مینوں بھلیکھا لگ گیا ہے کہ نبی پاک دا چہرہ چودویں دے چند وانگوں نہیں سی کیویں سی صحابی آندا ہے میں صدقے سوہنا مکھڑا پھر کو سبحان اللہ میں صدقے سوہنا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہو جائے ہرا دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے جویں تلوار چمک دی ہے نا صحابی آندے نے انج میرے نبی دا چہرہ چمک دا ہے کوئی چہرے
میرے نو تلوار کہے، تلوار دی کوئی دار کہے، کوئی بجلی دا چمکار کہے، کوئی بدل دا لشکار کہے، میں چن کہاں انصاف نہیں، چن دا تے چہرہ ہی صاف نہیں، چن آپ بھکھے دید دا پج لا کے آؤندے عید دا، ایتھے یوسفاں دی واہ نہیں، کوئی اچھی لیندا سا نہیں، ایتھے چن نو پوچھدا کونے، سورج دی نیویں تونے، پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی میرے لال، اللہ والے رنگ گورا چٹا چمکدا جویں چن چودویں دا دمکدا، مائی عائشہ کہن پیار وچ جویں کنداں تسن رخسار وچ، ماں جی آندیاں نے میرے وال اللہ دے نبی ویندے نے، آقا فرماندے نے عائشہ خیر تے ہے، میرے وال ٹک ٹکی لائی آتے تک دی جا کی وے نہیں ہے پئی اپنا کام کر، تے سیدہ عائشہ مسکرا پئیاں آندیاں نے سونیاں ایڈا سونا چہرہ نظر ہٹان نو دل ہی نہیں کردا، تے پیاریا پھر تواڈے وجود پاک تو ہاڈی پیشانی تو پسینہ انج ڈگ دے جویں لولو مرجان دے موتی پہ ڈگ دے نے، دل کردہ ویندا ہی جاواں، تے میرے پاک نبی نے دی بیوی دی دل جوئی فرمائی، آمینہ دے لال فرماندے نے عائشہ تینوں شاید مینوں ویکھ کے اینا سکون نہیں آیا جنہ مینوں ویکھ کے تیری محنت کر دیاں محمد دا دل چین وچ آ گیا ہے، ایڈی محنتی بیوی ہے، ایڈی اللہ والی بیوی ہے، ایڈی نیک میری بیوی ہے، میاں بیوی آپس وچ خوش پہ ہوندے نے، او کملیا انج دا ماحول گھر دا بنایا کر، کدی اپنی بیوی نال بھی پیار محبت دی گل کر لیا کر، ہر ولے تو کام غصے وچ ہی رہنا تے ہر ولے تیرے چہرے ہوتے 12 وجہ ہی رہندے نے، گھر وچ بچیاں نال بدتمیزی، بیوی نال بدتمیزی، اولاد نال بھیڑا بولنا، ہر ولے گالی مندائی نہ کردا رہیا کر، اپنے پاک نبی دی سیرت بھی کدی غور کریا کر، میرے آقا اپنے گھر وچ اس حالات وچ رہندے نے، ایک حدیث دے لفظ نے آقا فرماندے نے خیرکم لأہلی وَأَنَا خیرکم لأہلی، آقا فرماندے نے میرے منن والے ہو اپنیاں بیویاں نال اہل خانہ نال چنگا سلوک کریا کرو، کیونکہ میں محمد نال ود کے چنگا سلوک کوئی بھی نہیں کردا، میرے مرشد دی سیرت گھراں دے حالات بہتر ہو جان، نہیں تے جناب اولاد ماپیاں دا رویہ ویکھ کے بگڑ جاندی ہے کہ انہاں دی آپس وچ صلح نہیں، کدی خیر پیار نہ بولے ہی نہیں، تے اگوں اولاد بھی ایہو ڈگر تے چل پیندی ہے، اس واسطے اللہ والیو تے اللہ والےو آپس اندر محبت دی فضا پیدا کرے آجے، میں دس رہا ساں اللہ فرماندے نے وَالضُّحَىٰ کو سبحان اللہ واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا، سونیا مینوں تیرے روشن چہرے دی قسم ہے، آخری گل کراں تے بات ختم کر دیاں، میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ ذوالجلال نے جدوں میرے پاک نبی مکے تو مدینے جا رہے نے، رحمت کائنات علیہ السلام مدینے دا سفر کر رہے نے، نال حضرت ابو بکر نے کہو رضی اللہ تعالی عنہ، آقا سفر کر دے چل دیاں سفر مدینے دا جاری ہے، راہ وچ ویکھیا ایک تمبو لگا کلی بنی ہے، تے میرے پاک نبی پیاس بھوک لگی ہے، آقا فرماندے نے ابو بکر اے کوئی ڈیرہ ہے تے انہاں کولو پانی لے لئیے، میرے پاک نبی خیمے میں تشریف لے گئے، اجازت لے ویکھیا ایک وڈیری جی بی بی بیٹھی ہے تے ایک خیمے دی نکر تے کمزور لاگر مجبور جی ایک بکری بجی ہے، تے میرے پاک نبی نے سلام لیا، آقا فرماندے نے بی بی سانو بھوک بڑی لگی ہے، مسافر بڑے دور دے سفر دیاں تے کوئی کھان پینو ہے ہی سانو دے دے،
تے آندی ہے حالات بڑے خستہ نے، قحط سالیاں پہ گئیاں نے، راہ وچ کوئی ایسا سبزہ بھی نہیں رہ گیا، تے جیڑیاں بکریاں قابل نے دودھ دین دے، میرا خاوند ابو معبد انہاں نو چران نو باہر لے گیا ہے۔ تے سونیاں اے جڑی بکری ہے اے تے دودھ ہی نہیں دیندی، تے بار بار نا میرے پاک نبی دے چہرے وال ویندی ہے، رحمت کائنات دا چہرہ تک دیئے، تے میرے پاک نبی نو ویندے ہی جاندی ہے حسرت بریاں نے گاواں نال۔ آقا فرماندے نے بی بی کچھ ہے ہی تے دے دے، آندی ہے میرے کول تے کچھ نہیں، تے آندے نے بی بی جے اجازت دیویں تے آ جڑی بکری ہے اینو چو نہ لئیے، او سبحان اللہ، اچھی کہہ دے سبحان اللہ۔ بی بی آندی ہے میں تواڈے چہرے وینی ہاں تے دل کردا تواڈے تو جان قربان کر دیاں، تے کملیاں والیاں گلاں سنیاں میں حیران ہونی ہاں، بندے کیویں دیو گل کیویں دی کرن دے، میں آنی ہاں دیندی نہیں، اینو چونا کی جے، اے تے مدتاں دا دودھ دینا چھڈ گئی ہے، اے تے بیمار ہے، جے اینی قابل ہووے تے اجڑ نال چگن نہ جائے، اس واسطے اے کچھ نہیں دیندی۔ آقا فرماندے نے بی بی اجازت دینا تیرا کم ہے تے دودھ دینا عرش والے خدا دا کم ہے۔ تے بی بی غصے نال آندی اچھا چلو ویکھ لو پھر للو تاراں چھو لو، تے میرے پاک نبی علیہ السلام نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم، آقا نے انج ہاتھ پھیریا، ہاتھ کیدا ہے میرے مرشد دا برکتاں والا ہاتھ پھیریا ہے، تے آقا فرمائے بھی لیا برتن کوئی، تے بی بی نے سمجھا کھچیاں کھچیاں وہ تار نکل آئی ہونی ہے، تے بی بی برتن چھوٹی جی کولی لے آندی، میرے آقا نے جدوں چویا دودھ کولی بھر گئی، فرمایا بی بی ہور برتن ہے ہی گھر ہے وے لے آ، بی بی نکا جیا جناب دیچ کی لے آئی، آمینہ دے لال نے دودھ چویا بھر گئی، فرمایا بی بی ہور برتن، آندی ہے دودھ کتھوں آن ڈیا ہے، فرمایا تو برتن لے آ، تے بی بی دیچ کا لے آندا، او بھی بھر گیا، اے کوئی گجراں والے دی مارکیٹ کوئی برتناں والا بازار تے نہیں سی نا، چند ایک برتن سارے برتن بھر گئے، تے میرے مرشد فرماندے نے ابو بکر سب تو پہلا اے دودھ ماں نو پلا، آجے میرا پیر مرشد میرا آقا فرماندے نے آ دودھ اینو پھر اے نہیں آکھیا پہلا آپ رج کے پی لے جیڑا بچے گا آکھاں گے بی بی تبرک توں کھا لے، اے نہیں آکھیا، میرے مرشد فرماندے نے فرمایا اینو دودھ پلایا بی بی رج کے پی لیا، ابو بکر پیتا، بعد وچ میرے آقا نے پیتا، وہ جاؤ ساری دنیا دا چکر لگاؤ، اے ہو جے پیر کوئی لب کے لے آؤ، جو سارے جہانوں انوکھا نیارا، جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم، آقا فرماندے نے بی بی دودھ پی لے آئی جی پی لے آئے، تے بی ابو بکر نے پی لیا، فرمایا بی بی سانو اجازت چاہیے، بی بی آندی ہے میرا دل نہیں کردا تانوں اجازت دیاں، ایتھے ٹھہرو میرا خامند آئے گا تہاڈیاں خدمتاں کران گے، آقا فرماندے نے بی بی ساڈے کول ایڈا ٹائم نہیں، تے بی بی میرے پاک نبی دا ایک ایک نقش ویندی ہے، میرے آقا دا نقشہ کھچدی ہے، تے شاعر گل بڑی کمال کردا ہے، آندا کر کے سفر ایک جگہ تے پہنچے نبی حقانی، رستے اوپر تمبو اندر ڈٹھی ایک زنانی، ام معبد اس نام بتایا سی مسکین نمانی، آقا پوچھ دینے ہے کچھ کھاون پیون کارن چیز تیرے کر کائی، کچھ بھی نہیں حاضر میں صدقے جاواں، اے مائی نے عرض سنائی، تے گھر دے اندر بکری بچی داغدا لاغر درد رنجانی، تے آمینہ دے لال فرماندے نے ہے کچھ کھاون پیون کارن چیز تیرے کر کائی،
کچھ نہیں حاضر میں صدقے جاواں اے مائی نے عرض سنائی تے جدوں میرے آقا نے اجازت منگی بکری چون دی اجازت مائی نے دے دیتی میرے آقا دا ہاتھ لگا تیرے میرے پیر دا ہاتھ لگا تے چھڑ گئے تنگی فاقے سارے اوے چھڑ گئے تنگی غنی ٹون والے تے گرتوان والے چھڑ گئے تنگی فاقے سارے اے برکت شاہ ابراراں تے سارا ٹبر دودھ پہ پیوے تے گزرے سال 18 میرے آقا دے جان دے بعد اے بکری 18 سال زندہ رہی ہے تے 18 سال ہی دودھ دیندی رہی ہے شام نو خاوند آیا آندا ہے ام معبد اج خیمے چو خوشبو آ رہی ہے کی آ رہا ہے جتھے بکریاں بنیاں خوشبوواں نہیں ہوندیاں اس واڑے چوتے بدبوواں اٹھ دیاں نے آندے نے ام معبد اج خوشبو آ رہی ہے تے میں ویکھ کے حیران ہویا برتن سارے دودھ نال بھرے پے نے خیر تے ہے نا تے ام معبد آندیاں نے تینوں میں کی دساں اودوں دا میرے ذہن نو اے خیال جاندا ہی نہیں پیا اودوں دی میرے ذہن چوں نہیں اے گل جا رہی دو بندے آئے سن ایک تے انج لگدا سی جویں آسمان دا چانی اتر آیا ہے آندا ذرا مینوں او دا نقشہ بیان کر تے بی بی آندی ہے نقشہ میں او دا کی بیان کراں نہ او دا قد ایڈا لمبا تے نہ ایڈا چھوٹا درمیانے قد دا مالے ایڈا حسن و جمال دا مالے انج لگدا سی جویں رخساراں چ 14ویں دا چن چڑھے آئے زلفاں انج لگدیاں سن جویں رات نو وی سے آئی انہاں زلفاں دی وجہ تو ملی ہے تے میرے پاک نبی دا چہرہ ویکھ کے انج لگدا سی کہ جویں دن انہاں دے چہرے تو چڑھدا ہے تے جے اکھاں ویکھدی ساں انج لگدا سی جویں سونے نو سرما اللہ نے آپ ہی پا چھڑیا ایڈا سونا چہرہ تے ابو معبد کی آندا ہے میں آندا او تے لگدا مینوں نبی غفاری سی او دی خاطر تے میں ایتھے عمر گزاری سی جے مل جائے پیارا کردا زیارت اس بدر منیر دی چوک مدینے والے اللہ والے انہیں ڈانگ پھڑی بکریاں ٹھڑیاں میرے نبی پیچھے نس پیا میں تے او نہ لی ایتھے راوے ڈیرا پایا سی گزر گئے نے تے میرے پاک نبی مدینہ پاک پہنچے مدینے بیٹھے نے انہیں بھی جا کے گزارش کی دی آندا سونیا سانو راہ جی بھول آئے ہو میں تے تہاڈی خاطر ہی ڈیرے پا کے بیٹھا سا تے سونیا پتہ نہیں میں ویکھیا نہیں سی میری بیوی نے تہاڈا حسن و جمال بیان کیتا ہے تے میرا دل کردا سی واقعی اوہی ہو سکدا ہے ما ودعک ربک وما قلی قرآن دے لفظ والضحی واللیل اذا سجا سونیا مینوں تیرے سونے مکھڑے دی قسم ہے تیریاں کالیاں زلفاں دی قسم ہے ما ودعک ربک وما قلی تیرے رب نے تینوں چھڈیا بھی نہیں تیرے تے ناراض نہیں ہویا تے اے میرے پیارے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى آج نالو تیری کل بہتر ہی کر دیاں جاواں گا دنیا نالو تیری آخرت اور بہتر کر دیواں گا تے نال فرمایا والا سوفا یؤتیک ربک فترضی سونے جدوں قیامت نو میرے دربار وچ آئیں گا تینوں میں راضی کر کے چھڈاں گا جو منگے گا میں دے دیاں گا سونے جویں آکھیں گا میں اونج کر لاں گا میں تینوں چھڈیا نہیں ناراض نہیں ہویا اللہ ذوالجلال دی قسم ہے میرے پاک نبی دا حسن و جمال ویکھ کے کئیاں نے کلمہ پڑھیا ہے ایڈے سونے نبی نو چھڈ کے تیرا کیویں دل کردا کدی اونوں مرشد بنانا ہے کدی اونوں اپنا پیر بنانا ہے کدی او دی بیعت کردا پھرنا ہے او ظالما ایڈے سونے نبی نو چھڈ کے تے کسے نبی ال ویکھن نو دل نہیں کردا تو ہور پیراں تیرا کیویں ضمیر گوارا کردا ہے آؤ ساریاں نو چھوڑ کے محمد مصطفیٰ تے تابع دار بن جاؤ اللہ دنیا تے آخرت بہتر کر دین گے اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے کتاب و سنت دی سمجھ عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین